ويطهركم تطهيرا. صدق الله مولانا العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جنانو اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال حضور دی ذات درود شریف پڑھو. صدر محفل ہر دل عزیز شخصیت پیکر اخلاص عزت مآب محترم جناب رانا ثناء اللہ خان صاحب معزز محترم حضرات علماء کرام قابل صد احترام بزرگو دوستو عزیز بھائیو واجب التکریم محترمہ مکرمہ با حیا با پردہ اسلامی ماؤں بہنوں میرے بہت ہی پیارے قلبی دوست محترم جناب رانا علی حسن صاحب انہاں دی اور انہاں دے رفقا دی پیار بھری پرخلوص دعوت تے دین دی نسبت نال دوسری مرتبہ تواڈے 29 چک دی جامع مسجد وچ حاضری دا موقع نصیب ہویا. میں شکر گزار ہاں جناب رانا ثناء اللہ خان صاحب دا کہ جنہاں نے فرمایا کہ میں چند منٹ تانوں سناں گا. میں انہاں دے کان وچ دسیا کہ میں تہاڈا ادھوں دا بیلی ہاں جدوں میں سائیکل تے ہوندا سی تے میں انہاں نوں ملن واسطے انہاں دا جتھے ہن ڈیرا ہے کوریاں والے پل تے ادھوں ڈیرا ذرا میرے طرح ہوندا سی ادھوں اسی انہاں کول بیٹھے رہندے سی تے اے فرما رہے سی بھی اسی ادھوں دے واقف ہیں جدوں تسی بھی گمنام سو تے اسی بھی ہن اللہ تہانوں بھی شان دتی سانوں بھی اللہ تواڈی شان سلامت رکھے جی وہابی بھی آمین نہ کہن تے کنے کہنی اللہ کریم ساڈے اس ملک دے حال تے رحم فرمائے سفید پوش طبقے دی بھی اللہ حفاظت فرمائے تے غریب دی بھی اللہ حفاظت فرمائے. مینوں رانا صاحب نے کہا علی حسن صاحب نے کہ رانا صاحب نے لاہور جانا ہے تو تسی انہاں نوں کلام بہو ہونے سنا دے تے وہ ہر چیز دا ایک طریقہ ہوندا ہے جدو تقریر عروج تے پہنچدی ہے نا تے وچ بابا بہو آ جائے نا تے پھر ذرا چونکہ حضرت نے رانا صاحب نے جانا ہے تے میں شروع تو ہی انہاں نوں بطور سیمپل یہ چلے جان گے آپاں پھر گلاں کریں گے نہیں صاحب. تسبیح پھری تے دل نہیں پھر تے کی لینا تسبیح
پڑھ کے خطاب ہے میرا الحمدللہ، پھر خطاب بھی ڈیڑھ ڈیڑھ گھنٹے دا، یہ تہاڈی زیارت واسطے میں آیا تے مینوں شکر ہے، بلکہ رانا صاحب دا شکریہ جنہاں رانا صاحب نے ملاقات کرائی۔ میں بڑی کوشش کیتی کئی دفعہ، یہ بھی مصروف میں بھی مصروف، انہاں دے سدادے نال رانا شہریار خان صاحب نال، تے ساڈی اللہ پاک تے تانوں سلامت رکھے، ہن تسی جانا تے جا سکدے ہو، اے جانا تے میں جانا، جزاک اللہ خیر۔ درود شریف پڑھو سارے حضرات، آ کے آپ ہوں گل شروع کریں۔ ماشاء اللہ جی، ماشاء اللہ رانا صاحب، اللہ خوش نہیں، اللہ پاک عزت دے، تو اللہ پاک تم سلامت رکھے، رانا صاحب انشاءاللہ بالکل ملاقات ہوئے گی انشاءاللہ۔ ماشاء اللہ بھائی، رانا صاحب نو راستہ دے دیو تے ہن درا پاں پیڑ بنائیے، ہوں درشتری پڑھو دوبارہ تاکہ تھوڑا جا ماحول واپس آ جائے۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ گرامی قدر، یقیناً میرے تو قبل علماء کرام نے بہت خوبصورت واعظ فرمایا، انہیں بالخصوص ساڑے بہت ہی پیارے شہزادِ خطیب حضرت مولانا قاضی مطیع اللہ سعیدی صاحب دامت برکات ملالیہ نے
اپنے حسین خیالات کا اظہار فرمایا. تھوڑی توجہ ہے؟ بولو. جنہاں دی ہے وہ بولن. تھوڑے دی ہے؟ سب دی توجہ ہے؟ جی توجہ ہے وہ سبحان اللہ آکھے. سارے نے نہیں آکھی بھائی سبحان اللہ کہنا کوئی شرک تھوڑا ہے؟ اے سبحان اللہ تے شرک دے جوڑا جو بہن والا وظیفہ ہے. اور سبحان اللہ تے سارے مولویاں دا اتفاق جے سب مولوی اے سبحان اللہ تے کٹھے. دیوبندی بریلوی بابی حجاتی مماتی سماتی جماعتی نقشبندی سہروردی قادری چشتی انفی شافی مالکی جیڑے بھی ہیں نا جن مرضی اختلاف کرن جدو سبحان اللہ دی واری آندی ہے نا بھاویں کوئی سین ہے تے بھاویں کوئی شین ہے سبحان اللہ تے سارے ہی کٹ دو ہی تے چیزاں نے جتے مولوی کٹھے ہوندے نہیں ایک سبحان اللہ دو جی کھیر. یقین جانو ایتھے مولوی نہیں لڑ دے کیونکہ ٹھڑ دا نقصان. قرآن کریم دی جس آیت دا میں سہارا لیا اس دے آس پاس میں اپنی گفتگو کراں گا. تسی دعا فرماؤ گے اللہ شرح صدر عطا فرمائے. آمین. سب تو پہلی چیز تے اے وے اسی صحابہ نو وی منے تے نبی دی نسبت دی وجہ تو منے اسی اہل بیت نو وی منے تے منے حضور دی وجہ تو. کیوں؟ اللہ دی قسم کھا کے کہنا جڑا حضور دا نہیں وہ ساڈا نہیں. یار تسی کی گل ہے اتنی ٹھنڈ تے نہیں جنی تو لگی؟ جڑا حضور دا نہیں. اچھی بولو یار. جڑا حضور دا غلام ہے اسی وہ غلام ہیں. صدیق چمکیا ہے حضور دی وجہ تو. جناب عمر چمکے نے حضور دی وجہ تو. جناب عثمان چمکے نے حضور دی وجہ تو. جناب علی المرتضیٰ چمکے نے حضور دی وجہ تو. حسن و حسین چمکے نے بولو تو صحیح نا یار حضور دی وجہ تو. جنوں بھی رب نے دنیا پکی عزت دیتی ہے تے آخرت وچ بھی جنوں عزت ملنی ہے ملنی حضور دی وجہ تو. اور جنت بھی ملنی ہے حضور دی وجہ تو. اگر کسی نے حضور دی غلامی نہیں کیتی رشتہ داری وچ سکا چچا لگدا ہے ابو لہب ان دا چہرہ انج چمکدا ہے جویں اگ دا شولہ چمکے ایڈا سونا سی رب نے کیا برباد ہو گیا. گورے رنگ والے نے غلامی نہیں کیتی برباد ہو گیا کالے رنگ والے نے غلامی کیتی ہے آباد ہو گیا زندہ باد ہو گیا. آج بلال کا نام لیتے ہوئے فخر لوگ محسوس کرتے. ابو لہب کا شوق سے نام کوئی نہیں لیتا. وجہ کی ہے بھائی تو آواز آئی میں رشتہ داری نہیں ویندا میں تابع داری ویندا. اگر کسی نے چمکنا ہے حضور دے دروازے تے آنا پینا حضور دی غلامی کرنی پینی. میں طالب علم ایک جملہ کہاں گا تو چیک کرنا جڑی چیز دی نسبت حضور نال ہو جائے جڑی چیز دی نسبت حضور نال ہو جائے مثلا دستار نبی دے سر تے اسی اس دستار تو قربان. میری رعایت نہیں کرنی سچی گل دسنی ہے کوئی بندہ حضور دی دستار دی توہین کرے برداشت کرو گے؟ سر نہیں ہلانا زبان نہیں لانی. وجہ کی ہے دستار تے بڑے لوگوں کو لے بڑے میں کئی مولوی ویکھے نے یقین جانو وہ انج لگتا ہے جی میں سر تے ٹوکرا رکھی پھر دے ایڈی وڈی دستار
تو میں کہا میں مولوی دی دستار نو نہیں مندا، میرے ایمان وچ کوئی خلل نہیں آنا. تو جو کوئی کہہ دے میں حضور دی پگ نو نہیں مندا، فتوا اپنے مولوی کو لے لو. چادر نبی دے کندھے تے ادو تک چادر سی جدو تک دکان تے سی، حضور دے کندھے تے آئی چادر نہیں مزملے. کمبل حضور دے وجود تے، اس کمبل دی کیا بات ہے؟ حضور تشریف لیا گار ہی رائے چو زمے لونی. سیدہ خدیجہ الکبرا دوڑ کے آئیاں، بستر بچھایا، حضور لیٹ گئے، سیدہ نے کمبل چکیا حضور دے اتے دے دیتا، کمبل دے وچ حضور چھپ گئے. میں چونکہ خطیب آدمی ہاں تے علماء کول معذرت نال خطیبانہ ذوق وچ کہن لگا، وچ رسول اتے کمبل، وچ رسول اتے کمبل. میں کچھ کہنا ہے، وچ رسول اتے کمبل صلی اللہ علیہ وسلم. کوئی کہے کہ میں اس کمبل نو نہیں مندا، کوئی کہے کہ میں اس کمبل کی توہین کروں گا، کوئی برداشت نہیں کردا. پھر مان لے نا، جڑا نبی کمبل دے وچ ہووے اس کمبل نو مننا بھی ضروری ہے، تے جو رسول کسی دے حجرے چ ہووے. میرا خیال ہے بھی آج تم سارے لمحے پہ جاؤ، میں تہاڈے تے کل والا پڑھا، پر یہ مولوی کٹیا سیبا تو نہیں پڑھن دیں، بندے تو کیوں پڑھن دیں؟ اس وقت ہلو جلو بھائی نے، تو میں بالکل تقریر چھڑ دینی جی میں تھوڑے نال بہت تھکیا. جس کمبل دے وچ حضور، او کمبل آج بھی قرآن چ یا ایوہ المدثر، اور جڑے حجرے چ حضور. خدیجہ دے کمبل نو مان لے، بولو بولو آپے بولو یار، تے امی عائشہ دے اچھی کہنا، امی عائشہ دے حجرے نو مان لے. یہ تو کہے میں وچ جڑا نبی ہے نا اونوں ویکھنا تے کمبل نو نہیں ویکھنا. اللہ فرماندا ہے پہلے کمبل نظر آئے گا پھر مصطفیٰ نظر آئے گا. یہ تو کہے نا میں حجرا نہیں ویکھنا، میں وچ ستا رسول ویکھنا ہے، آواز آئی پہلے حجرا نظر آئے گا. تے جنوں کمبل نظر نہیں آنا اونوں نبی نظر نہیں آنا، تے جنوں حجرا نظر نہیں آنا اونوں بھی نبی نظر نہیں آنا. اے نبی ویکھنا ہی تے خدیجہ دے کمبل نو مان لا، ایسا دے حجرے کو مان لا. یہ تیری توجہ ہوئے تے سبحان اللہ کھچ کے کمے تے ایمانداری نال کمے تے کمے او جنے ماں دا دودھ پیتا ہے. ترا حلال ہی حلال کر یا اللہ، جڑا بندہ کھل کے سبحان اللہ کہے اینو موت تو پہلے پہلے خانے کعبے دا طواف نصیب فرما دے. یا اللہ جڑا ہور ٹل لا کے سبحان اللہ کہے اینو دنیا دے چکراں چوں بچا تے خانے کعبے دے چکراں تے پا، کیونکہ باقی سارے چکر حرام نے، اصل چکر کعبے دے نے. نہ مولوی دے چکر جائز نے، نہ پیر دے چکر جائز نے، نہ وزیر دے چکر جائز نے، نہ کسی اعلی آدنا دے چکر جائز نے. دنیا دے چکر لائیں گا چکر چڑھ جان گے، کعبے دے چکر لائیں گا چڑھے ہوئے بھی لتھ جان گے. ایک مولوی صاحب گئے تقریر کرن تے اسٹیشن دے بیک سائڈ تے نال مسجد، یعنی اسٹیشن تو اترو تو سیدھا مسجد تے جاؤ. مولوی نہ واقف سی، وہ ٹانگے والے نے پوچھا پرانے زمانے چ مینو اتنے لے جائے گا جتنے جلسہ ہے؟ انہیں کہا روپیے دہ لواں گا. اس زمانے دہ کا بڑا قدر ہوندا سی، ہن تے 5000 نو کوئی نہیں ویندا، یقین جانو. میرا کزن ہے بےچارا کنوں لین گیا، انہیں 100 روپیہ کڈیا، انہیں کہا کنوں لینے نے جی، انہیں 100 رکھ لیا تو کہہ ویکھ لا، ویکھ کے کہہ لگا جا. انہیں کہا کی مطلب؟ انہیں کہا 100 ویکھن دا لینے، کیونکہ ساری کرنسی چڑھی جا رہی ہے. ماشاء اللہ،
اتنا تے بابے دا بلڈ پریشر لو نہیں ہے جتنی ساری کرنسی لو پی ہوں. انہیں کہا 10 روپے لوا گا. بول بھی خوش ہو گیا بھی چلو ٹھکانے تے پہنچائے گا. انہیں 2-4 گلیاں گیڑا دے کے تے مسیح دے موہے تے لا چھڑیا. انہیں کہا مولوی صاحب خیر ہے تسی گڈی تے آنا سی ٹانگے تے کیوں آئے ہو؟ انہیں کہا ٹیشن تو آیا. انہیں کہ جی آؤ ٹیشن ہے مسجد, ٹانگے تے کیوں آئے ہو؟ اور کتنے پیسے لے آنے؟ ٹانگے والے نے پوچھا. انہیں کہا 10 روپے. کا دے لے آنے؟ کہندا چکر دین دے. وہ 4-5 گلیاں گھما کے لے آیا سی نا. میں اس وقت دعا کی تھی اللہ تینوں ہر چکر تو بچائے, خانے کعبے دے چکر چ پائے, ادھروں 7 گیڑے ختم, ادھروں سارے گناہ ختم. ایو جی دعا تو کسی نے دینی؟ میں پہ دینا پہ کسی پاسے تے بولو گے نا. تو عرض کر رہا سا, 2 جملے کہن لگا. خدیجہ کینوں کہندے نے, عائشہ کینوں کہندے نے, جو حضور کے نکاح میں کنواری آئی اسے ایسا کہتے ہیں. ماما والا بولے گا اللہ دی قسم ہے, نبی دی بیویاں دے حق وچ او بندے بولدے نے جنہاں دے شناخت دے کارڈ تے ابا ایک نمبر, تے جنہیں گوانڈیاں کول پوچھ کے لکھنا انہوں کی پتہ نبی دی بیویاں دی شان دا. ایسا انہوں کہندے نے جڑی نبی دے حصے چ کنواری آئی. اور اگلا جملہ خدا دی قسم ہے میرا دل کردا ہے میں 5,000 تڑوا کے ونڈا ہونا انہوں جڑے اس جملے تے بولن. اے تواڈے وڈے رانے نے پیسے دیتے نے, پتہ نہیں چھوٹے رانے کی کرن گے. ہائے ہائے, توجہ رہے توجہ رہے. ایسا انہوں کہندن جڑی حضور دے حصے چ کواری آوے انہوں کہندے نے ایسا, اور جدے حصے چ خود محمد کنوارا آوے انہوں کہندے نے خدیجہ نو سلام کیوں پیش نہ کرا جن اس امت نو اور میرے نبی نو زینب جیسی شہزادی دیتی ہے. نہیں سمجھ آئی؟ رقیہ جیسی شہزادی, ام کلثوم جیسی شہزادی, سیدہ طیبہ طاہرہ, حضرت فاطمہ جیسی شہزادی, یعنی حضرت خدیجہ الکبریٰ دے بطن پاک وچوں نبی دیاں 4 بیٹیاں, نبی دیاں بیٹیاں, نبی دیاں بیٹیاں. اللہ دی قسم ہے, اے میں قسم تا چکی ہے, اللہ دی قسم کھا کے کہہ رہے ہیں, اے نبی دیاں بیٹیاں نے. میری گل نہیں, بھابیاں دی گل نہیں, کسی مفسر دی گل نہیں, مفسر دی گل نہیں, کسی شیخ الحدیث دی گل نہیں, کسی فرقے طبقے دھڑے دی گل نہیں. اے رب دا قرآن پیا کہندا ہے, یا ایوہ النبی قل لازواجک وبناتک علماء سجے کھبے بیٹھے نے کلی ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. میرے سونیا ختم نبوت دے تاج والے عرشاں دے معراج والے خلوکن عظیم دے مزاج والے پیارے جے میلاد والے سونے سینے والے خوشبودار پسینے والے پیارے مکے تے مدینے والے سونے مکھڑے والے سونیاں زلفاں والے سونیاں اکھیاں والے سونی جبین والے میرے محبوب اعلان کر دینا کلی ازواجک اپنی بیویاں نو کہہ دے وبناتک اپنی بیٹیاں نو کہہ دے. اللہ دا قرآن پیا کہندا جے میرے نبی دی ایک بیٹی نہیں 4 بیٹیاں نے, بڑی بیٹی زینب ہے, پھر رقیہ ہے, پھر ام کلثوم
میں پھر سیدہ زہرا ہے پھر ایک گل وکھری ہے حضرت فاطمہ دا شان سب تو بلند و بالا ہے اے دے وچ کوئی رعایت والی گل نہیں ہے نبی جنوں شاناں دتیاں نے اسی من لیاں نے اسی تے حضور دی ایک ایک گل تے جان دین والے ہاں فرمایا میری بیٹی فاطمہ طیبہ فاطمہ سیدہ فاطمہ عابدہ فاطمہ ساجدہ فاطمہ قائمہ فاطمہ صائمہ فاطمہ صابرہ فاطمہ شاکرہ فاطمہ عالمہ فاطمہ عاملہ فاطمہ زاہدہ فاطمہ مجاہدہ فاطمہ حافظہ فاطمہ قاریہ فاطمہ نبی دے گھر جمی فاطمہ حسنین دی امی فاطمہ چار بیٹیاں حضور دی کنیاں بولو تو صحیح نہ یاد سیدہ خدیجہ الکبریٰ دے بدن پاک چونے نہیں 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 میرے نبی دی آل چلی ہے تو سیدہ خدیجہ الکبریٰ دے وچ چلی ہے میں خدیجہ نو ہی سلام کراں رضی اللہ تعالی عنہا میں عائشہ نو ہی سلام کراں رضی اللہ تعالی عنہا ایک جملہ می عائشہ دی گل آ گئی تے کہندا جاواں بد نسل بندے چ ویو کوئی نہیں ہوندا سبحان اللہ بد نسل جڑا بندہ ہوندا نا او دے چ ویو دا مانا ہوندا بندے دے پتر والی گل ہی کوئی نہیں تے ہن اگلے آخری جملے تے تسی بولنا تے میں چپ کر جانی بد نسلے بندے ویو کوئی نہیں ہوندا تے ڈاچی دے دودھ وچ گھیو کوئی نہیں ہوندا ایسا دا منکر تے فارم دی مرغی دوہاں دا جگ وچ پیو کوئی نہیں ہوندا کرے وہ جلالی ہوتا ہے جو پیار کرے وہ جمالی ہوتا ہے جو سوال کرے وہ جو ہاتھ پھیلائے وہ سوالی ہوتا ہے کوئی کم درب تو کوئی عالی ہوتا ہے جو سوچوں میں رہے وہ خیالی ہوتا ہے جو باغ کو پانی دے وہ مالی ہوتا ہے جو نبی کی ازواج کا احترام کرے حقیقت میں وہی بندہ حلالی ہوتا ہے حقیقت میں وہی بندہ حلالی ہوتا ہے میں لعنت پانا فرقہ واریت میں تے اتحاد دی گل پیا کرنا وا آ رل کے خدیجہ نو ہی ماں من لئیے حفصہ نو ہی ماں من لئیے ام حبیبہ نو ہی ماں من لئیے ام سلمہ نو ہی ماں من لئیے حضرت جوہریہ نو ہی ماں من لئیے حضرت میمونہ نو ہی ماں من لئیے حضرت ماریہ قبطیہ نو ہی ماں من لئیے حضرت شان وی ماں مل لئیے جڑیاں نبی دیاں بیویاں نے او مومنہ دیاں ماواں نے آ صدیق نو ملا فصل من لئیے آ عمر نو اپنے محبوب دی مراد مل لئیے آ عثمان نو سنے دا دوہرا داماد مل لئیے آ علی نو نبی دا ویر منیے صحابہ دا مشیر منیے اپنا پیر منیے حسن حسین نو جنت دے جواناں دا سردار من لئیے میں علماء دی موجودگی دے اندر اپنے ذوق دی گل پیا کرنا وا نبی دے وجود نال کپڑا لگ جائے اسی اودی وی عزت ضروری سمجھنے آئے آقا دے سر تے دستار آ جائے اسی اودی وی عزت ضروری سمجھنے آئے حضور دے وجود تے چادر آ جائے اسا اودی وی عزت ضروری سمجھنے آئے آقا دے جسم تے لباس آ جائے اسا اودی وی عزت ضروری سمجھنے آئے آقا دے قدمہ چنا لین آ جائے اسا اودی وی عزت ضروری سمجھنے آئے آقا گلی چ گزر جان اسا اس گلی نال وی پیار کرنے آئے آقا گھر چلے جان اسی اس گھر نال وی پیار کرنے آئے آقا پہاڑ تے آ جان اسی اس پہاڑ نال وی پیار کرنے آئے اگر تہاڈی توجہ تے جاگ دے ہو تہاڈی توجہ میرے ول ہے تے سمجھ جاؤ آقا جڑے پہاڑ تے آ جان اسی اس پہاڑ نال وی پیار کرنے آئے
آقا جس یار دے موڈیاں تے آ جان اساں اس یار نال وی پیار کرنے آئے نہیں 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 آقا دے جسم تے چادر آ جائے اسی کملی کہنا شروع کر دینے آئے آقا پہاڑ تے آ جان اسی اود پہاڑ دی زیارت واسطے جانے آئے پھر من لے حضور پہاڑ تے قدم رکھن پہاڑ شان والا حضور یار دے موڈیاں تے قدم رکھن تے یار شان والا اگلی گل وی سن لے جڑا نبی نو چک لے اساں اونوں وی من لیا تے جنوں نبی چک لے میں چھڑ دینی تقریر ایتھے تے جنوں نبی آپ چک لے آہا ایک پاسے حسن دوجے پاسے حسین ہن اصلی حسنی حسینی بولے تسی ذمہ دار بندے ہو تے میں بھی چھوٹا جا ذمہ دار بندہ جڑی جائیداد دی رکھوالی چھڑ دے نا تے اودے تے قبضہ ہو جاندا ہے پانچ چار سال بندہ اپنی دکان وال نہ جائے اپنے پلاٹاں وال نہ جائے اپنی زمین وال نہ جائے تے لوکی قبضہ کر لیندے نے اے دا کڑا کوئی سائیں ہے تے جے بندہ حسن حسین دا نام لین ویلے تھوڑی جی سستی کر جائے نا او بھائی ذمہ دار ہو تانوں اجے سمجھ نہیں آئی میں کی آکھے تسی آ تے سیدھا وٹا مارو مینوں مارنا نہیں آندا میں معذور بندہ بھائی جڑی جائیداد دی رکھوالی چھڈ دئیے نا اوتھے قبضہ ہو جاندا ہے پھر چھڈان تے زور لگدا ہے حسن تے حسین میری سستی نہ کر قبضہ گروپ بڑا تیز ہے حسن بھی ساڈا ہے حسین بھی سارے نہ بولو جنہ دا ہے وہ بولو حسن بھی تیرا سجا ہاتھ لے را کے آکھو حسن بھی حسین بھی کچھ بندے ان ہاتھ کھڑا کیتا ہے تھوڑے تھوڑے ساڈے نے اللہ جڑا سیدھا ہاتھ کھڑا کر انہوں فالج نہ ہووے انہوں شوگر نہ ہووے اے ہاتھ کسی کمینے دا محتاج نہ ہووے حسن بھی ساڈا ہے حسین بھی حسین بھی حسین بھی ہن سن ہندیاں نے پھلاں دیاں کئی قسماں ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਜੀ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਫੁੱਲਾਂ ਦੀਆਂ ਕਈ ਕਿਸੇ ਕਿਸੇ ਵਾਹ ਵਾਹ ਉਹ ਭਾਬੀਓ ਅੱਜ ਤੁਸੀਂ ਜੱਜ ਹੋ ਫੈਸਲਾ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿੰਮੇ ਵੀ ਆਵਾਜ਼ਾਂ ਵਿਕਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਤੇ ਕੋਈ 12 ਲੱਖ ਮੇਰਾ ਵੀ ਲੱਗਣਾ ਸੀ ਬਹੁਤੇ ਲੱਗਣੇ ਸੀ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਹੁੰਦੀਆਂ ਨੇ کلر تے کئی ڈیزائن کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین دو پھل دنیا وچ انج دے بھی نے جڑے میرے نبی دے دل دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے وسدی بارش تیراں دی رہی وسدی بارش تیراں دی
میرا پیر آکھے سبحان اللہ، سارا تن زخماں تھی چور ہویا، شبیر آکھے سبحان اللہ، جدو وقت اخیر نماز پڑھی تکبیر آکھے سبحان اللہ، ٹلا نعرہ نہیں تھوڑی آواز پہنچے بارڈر تک، بارڈر تو کرے کراس، دو دفعہ زندہ باد، پاکستان ہے گاجر نہیں، تیرے فوجی فوج جاندے نے تنخواہ دے لالچ نو، میرے جاندے نے شہادت دے لالچ نو، گاں دا پیشاب پین والی قوم زمزم پین والیاں دا مقابلہ کر سکتی ہے؟ اللہ نے کہا گاں تیری خدمت کرے گی، انہیں کہا میں یہ کروں گا، رب نے کہا مسلمانوں میں گاں کیا تہن دودھ دے وے، تے مودی ماشاء اللہ یہ منجی مودی، پھر وہاں سے آواز ذرا جائے ادھر جہاں سے یہ فتنہ چلا تھا، تاج و تخت ختم نبوت، اسی تو دی توہین برداشت نہیں کرتے جڑا نبی دے وجود دے نال ہے، ہوں اللہ کرے میرا جملہ تہاڈی سمجھ آ گیا نا تے میرا آن دا مول پی جائے گا، جڑی چیز نبی دے نال ہوئے اسی او دے تو جان دینے ہیں، تے جڑے ہونی نبی دے وچوں، آپ نہیں پہنچے میں کیا کہہ گیا، کچھ صاحب بصیرت سمجھے ہیں، دستار نبی دے وچوں نہیں، نبی دے نال، لباس نبی دے وچوں نہیں، نبی دے نال، نالین نبی دے وچوں نہیں، نبی دے نال، مکہ نبی دے وچوں نہیں، نبی دے نال، مدینہ نبی دے وچوں نہیں، نبی دے نال، ممبر نبی دے وچوں نہیں، نبی دے نال، مصلی نبی دے وچوں نہیں، نبی دے نال، ممبر محراب نبی دے وچوں نہیں، نبی دے نال، ابو بکر نبی دے وچوں نہیں، نبی دے نال، عمر نبی دے وچوں نہیں، نبی دے نال، عثمان نبی دے وچوں نہیں، نبی دے نال، علی نبی دے وچوں نہیں، نبی دے نال، تمام صحابہ نبی دے وچوں نہیں، نبی دے نال، جڑے نبی دے نال نے، اسی صبح شام دن رات خلوت جلوت خوشی غمی ہر آن مسجد ممبر بازار تخت تختے تے کہنے ہیں صحابہ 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 صحابہ، گنگا نہ بولے گنگا نہ بولے، حق صحابہ سچ صحابہ، واہ صحابہ واہ صحابہ، حق صحابہ سچ صحابہ، حق
صحابہ سچ صحابہ، یہ نعرے بھی میں ہی لوانے سن، تسی آرام فرماؤ۔ جڑے نبی دے نال نے اسی صحابہ صحابہ کری جانے ہیں، تے جڑے نبی دے وچوں نے اچھا بھی جو ہی وہ دروازہ کھل دے تو سارے اونج ویندے، توجہ نہیں میں جاری تاں رکھاں گا، میں کملاں کوئی بھئی میرے والے ویکھے ہی نہ تے میں لگا رہا ہوں ایتھے تے میاں بس وچ کوئی نہ ہن ذرا سبحان اللہ دی چھل لگ لی گل، جڑے نبی دے نال نے، جڑے نبی دے نال نے اسی انہاں تو جانا قربان کرنے آئے، اسی تے ایو ہی نعرہ مارنے آئے، فیضان محمد کی ماشاءاللہ۔ حضرت فاروقی شہید رحمت اللہ علیہ کی نشانی مولانا نعمان ضیاء صاحب تشریف لے آئے نے، کمال ہے بھائی اس پنڈ دے بھابیاں دی، یقین جانو فیضان محمد کی تصویر صحابہ اسی انہاں نوں وی سلام کرنے آئے، تے جڑے نبی دے وچوں نے میں انہاں نوں سلام کیوں نہ کراں، میں تے آقا دے پسینے دا وی احترام کرنا، حضور دی جبین تے پسینہ آوے میں احترام کرنا، جڑی قوم نبی دے پسینے دا احترام کر دیئے وہ نبی دے خون دا کتنا احترام کر دی ہوئے گی، اے حسن میرے نبی دا خون ہے، حسین میرے نبی دا خون ہے، زینب میرے نبی دا خون ہے، رقیہ میرے نبی دا خون ہے، ام کلثوم میرے نبی دا خون ہے، سیدہ زہرا میرے نبی دا خون ہے، ایو وجہ ہے کدی کدی آقا حسن و حسین نو چمیا کر دے سن تے زیادہ سگیا کر دے سن، کیونکہ نبی دا خون خوشبودار ہوندا ہے۔ دلیل کی ہے؟ جے تو سبحان اللہ کہے تے دلیل دیاں تے گل مکاواں، حضرت یوسف نو پائی لے گئے جنگل دے اندر تے انہاں کرتا اتار لیا احتراماً، تے کرتا اتار کے ہن او نو جڑی گل مولوی کرے ہاں نال نہ کر دیا کرو، سوچ کے گل کرنا، کرتے نو سچا خون لایا، چلو جلدی حضرت سچا خون لے کے جھوٹا جھوٹا بولو، تے یوسف نو سٹیا خون دے وچ، شامی واپس آئے نے اے غریب، شام نو واپس آئے نے، چلو مینوں پتا ہوں تسی مینوں کوئی نہیں سننا، حالانکہ ٹوپی ٹوپی یہ قیمتی ہے سستی ہے، باقی وہ حضرت سمجھ گئے نے میں کی آخیا، شام نو آئے نے تے قرآن نقشہ کھچ دیں، فرمایا وجا ابا ہم عشاء اب کو، شام نو آئے نے روندے آئے نے، شام روندے آئے نے تے خون آلود کرتا
لکڑی تے لٹکا کے جھنڈا بنایا ہوا ہے، ہائے یوسف ہائے یوسف ہائے یوسف۔ حضرت یعقوب دوڑ کے باہر آئے نے، خیر ہوئے میری بستی چ پہلی دفعہ ہائے والے آئے نے۔ باہر نکلے یعقوب علیہ السلام، ویکھیا تے ہائے ہائے دا ڈنڈ پیو ہے، ویکھیا جلوس آ رہا سی۔ بھائی دس بندیاں دا جلوس نہیں ہوندا، اللہ دی قسم میں یوسف دے پراواں دی گل کر رہا ہوں، خدا دی قسم میں تو کو پٹی سمجھ لے۔ ہاں شام نو آئے نے، حضرت یعقوب علیہ السلام فرمایا خیر ہو تانو، نالے چپ کرو، میرے ہوندیاں ہائے نہ کرو۔ ہائے کہنا نبیاں دی شان نہیں، میرے ہوندیاں ہائے نہ کرو۔ کی ہویا ہے؟ کہنے لگے قالو یا ابانا انا ذهبنا نستبق وتركنا یوسف عند متاعنا فاكله الذئب۔ اسی یوسف نو جنگل وچ بٹھایا، کھیڈتے کھیڈتے دور چلے گئے، پچھو بھیڑیا آیا تیرے یوسف نو کھا گیا۔ یعقوب علیہ السلام تے خاموش کھڑے سی، آپ ہی کہنے لگے ایک خطرہ ہے۔ کیڑا جی؟ وما انت بمؤمن لنا ولو كنا صادقين۔ اسی سچے مومن ہیں پر تسی سانو مومن مننا کوئی نہیں۔ یعقوب علیہ الصلوۃ والسلام فرمان لگے کی دلیل ہے تواڈے کول مومن ہون دی؟ وجا کرتا اگے کیتا جنو خون لایا ہوا سی جھوٹا، اے دیکھو اسی مومن ہیں۔ کیا دلیل ہے ایمان؟ واہ بھائی واہ، جھوٹا خون لا کے مومن بنے پھرتے ہو؟ او یعقوب علیہ السلام نے کیا سی؟ ہائے ہائے توجہ ہے، جھوٹا خون لا، قرآن کہہ رہا میں نہیں کہہ رہا، ہے کرتا دیکھو جی۔ تے نبیاں نو کوئی دھوکہ نہیں دے سکتا، جتھے دنیا دا شعور ختم ہوندا ہے اتو نبیاں دا شعور۔ غزوہ بدر دے موقع تے میرے محبوب نے فرمایا پتہ کرو کافر کتنے نے۔ صحابہ دوڑ کے گئے تے صحابہ دے ہاتھ ایک کافر چڑھ گیا، تے صحابہ انہوں پہا کتنے ہو تسی؟ وہ کافر کہنے لگا سی ڈھیر سارے ہیں۔ اور کنے ہو؟ جدو انہیں نہ دسیا نا تے صحابہ کافر نو کٹیا، تے جدو دا صحابہ کافر نو کٹیا جدو دا صحابہ کافر نو کٹیا تے جنوں کوئی پنجے وہ پھر منے گا؟ وہ کٹ کھائی جاوے کہے اسی بہتے سارے، اسی بہتے سارے، اسی بہتے سارے۔ حضور نے فرمایا کی شور ہے؟ آقا کافر قابو آ گیا ہے، دستا نہیں۔ فرمایا میرے وال لے آؤ۔ حضور دے سامنے بیٹھ گئے، حضور فرمان لگے اے تسی روٹی چھوٹی کھاندے ہو گے، تے ظاہر ہے بوٹی چھوٹی بھی کھاندے ہو گے، تے کنے اونٹ ذبح کردے ہو جدو روٹی کھاندے ہو؟ انہاں نے کہا جی اسی 10 اونٹ ذبح کرنے ہیں۔ حضور نے فرمایا جا دوڑ جا، پتہ لگ گیا تسی کنے ہو۔ او سا کہا جی میں دسیا ہی نہیں۔ حضور فرماندے نے میں پوچھیا ہی نہیں، پھر کیویں پتہ لگ گئے؟ فرمایا تسی ہزار ہو، ایک اونٹ ذبح کرو، 100 بندہ کھاندا ہے، 10 کرو۔ کیا حضور صلی اللہ علیہ وسلم نے پوچھے حکمت نال؟ یعقوب علیہ الصلوۃ والسلام نے کسی کو رومال ہے یا سارے بے رومال ہیں مولوی جی؟ آ دینا باپ، ٹھیک ہے جزاک اللہ جی۔ اینج کر کے نا یعقوب علیہ السلام نے انہوں نے کرتا دیتا۔ حضرت یعقوب علیہ السلام نے پہلے اینج کر کے ویکھیا تو کہنے لگے جھوٹے ہو، وہ کون ہی مار کے آکھن کتھوں کچھ غلطی ہوئی ہے؟ انہیں کہ آپے بابا دسے گا کی دلیل ہے جیسی مومن نہیں،
کہ میں ایڈی جلدی کرسی کوئی نہیں چھوڑنی، یہ سوکھی ملتی ہے؟ کی دلیل ہے اسی مومن نہیں؟ فرمایا اے دسو بھی پیڑیا پڑھیا کتنے سی جنہیں وچوں میرا یوسف کٹ کے کھا دے تے نہ اینو اگو پھاڑیا سو، بالکل چولے دا احترام کیتا سو تے یوسف دا نسو کیتا، ایک دو دن کونی مار کے آکھن ایتھوں چبل بج گئی۔ اللہ فرماندا ہے مومن چبل نہیں مار دے۔ تے دوجی دلیل او میں جڑی دینی ہے، اینج کر کے یعقوب علیہ السلام نے کرتا سنگیا، کہن لگے تسی جھوٹ بول دیا اے میرے یوسف دا خون نہیں۔ کہن لگے کی دلیل؟ نہ یوسف دا خون ہوندا تے خوشبودار ہونا سی، یوسف دا خون ہوندا تے خوشبودار ہونا سی، لہذا تسی بناوٹی خون لایا ہے، نبی دا خون خوشبودار ہوندا ہے۔ ایو وجہ حضور حضرت حسن نو بھی سنگدے سن، حضرت حسین نو بھی سنگدے سن۔ میں کوئی گلاب سنگے کوئی چمیلی سنگے سکون محسوس کر دے، اے میرے صدا دے دنیا دے پھول نہیں جنت دے پھول نے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام لوکی مندے نے حضرت حسین نو کربلا تو بعد شہادت تو بعد، اللہ دی قسم میں حسین نو ادو من لیا جدو خوابا وچ سی۔ حضرت ملبدل آئیاں، آقا خواب آیا ہے، کی خواب آیا ہے؟ میں تواڈے جسم دا ٹکڑا کٹ کے میری چولی وچ آ گیا۔ حضور فرماندے نے ہن نہ رووی، آقا تواڈے جسم دا ٹکڑا کٹ گیا ہے تے تواڈے پیراں وچ کنڈا لگے برداشت نہیں ہوندا تے تواڈے جسم دا ٹکڑا کٹ گیا ہے۔ حضور فرمایا اس خواب دا تعلق میرے حسین نال ہے تے حسین نو خواباں وچ بھی نہیں روئی دا، حسین نو خواباں وچ بھی نہیں روئی دا۔ وقت آیا، حسین آیا، فرمایا تعبیر اے وے کہ میری بیٹی نو اللہ بیٹا دے گا۔ کون دے گا؟ کون دے گا؟ کون دے گا؟ بیٹے کون دیندا ہے؟ سارے نہیں بولے، سارے نہیں بولے، بیٹے کون دیندا ہے؟ بیٹیاں کون دیندا ہے؟ جوڑے رلا کے کون دیندا ہے؟ دے کے واپس کون لے لیندا ہے؟ تیرا میرا معبود کون ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ بگڑی بنان والا کون ہے؟ ہر جگہ موجود کون ہے؟ داتا کون ہے؟ تیرا میرا مالک کون ہے؟ خالق کون ہے؟ مشرک نہ بولے، باقی ہر کوئی بولے، تیرا میرا رکھوالا کون ہے؟ عزت دین والا کون ہے؟ اللہ اللہ کہہ دے، اللہ اللہ ہے تے کلا ہے، میری بیٹی نو اللہ بیٹا دے گا۔ ام البدل تیری جھولی وچ کھیڈیا کرے گا۔ بالکل آخری جملہ، خواب دی گلے، خواب دی گلے تے سارا نبی وی نہیں، نبی دے جسم دا ٹکڑا ام البدل دی جھولی وچ آوے۔ حضور کہندے نے تینوں مبارک ہووے، تیری جھولی بڑی آلہ ہے، نبی دے جسم دا ٹکڑا جدی جھولی وچ آ جاوے او تے مبارک باد دی مستحق ہے غارے سورے۔ تے خواب دی گل نہیں، بیداری دی گل ہے، تے نبی دے جسم دا ٹکڑا نہیں، صدیق دی جھولی وچ سارا نبی ہے۔ جی ام الفضل دی جھولی برکت والی ہے تے اے جھولیاں ہے سن عجیب غار ہوئے، تے صدیق دی جھولی چ نبی نو سکون ملدا ہے،
جے مزار ہوئے تے صدیقہ دے حجرے وچ سکون ملدا ہے، غار وچ صدیق دی جھولی، حجرے وچ صدیقہ دی جھولی، اللہ نو وی اس گھرانے تے تما دے، نبی نو وی گھرانے تے تما دے، علی نو وی گھرانے تے تما دے۔ آ گئے حضرت حسین دنیا تے، مبارک باد ملی، آقا دنیا تے حسین آ گیا، حضور اٹھے، سیدہ طیبہ زہرا دے گھر آئے نے، کنڈی کھٹکائی ہے، اے جس گھر وچ علی رہندا ہے اے نبی دی دید ہے۔ جڑے گھر وچ علی رہندا سی نا وہ نبی دی بیٹی دا، پھر کہنا جس گھر میں علی رہتے تھے وہ نبی کی بیٹی کا، کیونکہ نبی نے بیٹی کو دیا تھا۔ پھر کہتا ہوں، شاید آپ نہیں پہنچے، میں کہاں لے جانا چاہتا ہوں، جس گھر میں علی رہتے تھے وہ نبی کی بیٹی کا ہے، اور جس گھر میں نبی رہتے ہیں وہ صدیق کی بیٹی کا ہے۔ حضور گئے، فاطمہ جی مبارک ہوئے، اللہ بیٹا دیتا ہے جی، ابو مبارک تو ہنو بھی ہوئے، حسین پیدا ہوئے، تھوڑی تصویر مکمل ہو گئی۔ میں نو دے لکھیا علماء نے، حضرت حسین سفید کپڑے دے اندر لپیٹے ہوئے سن، حسین نے بھی پہلے دن کپڑے چٹے ہی پائے نے۔ واہ خدا وانا،